اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کئی آئے تے کئیاں آنا ہے، کئی آئے تے کئیاں آنا ہے، جس کلے او سب بلاؤنا ہے. تے تینوں تیرے آئیں ٹوئے وچ، تینوں تیرے آئیں قبر چ پاؤنا ہے. ایتھے وسنا تیرا میرا ہے. تے قبراں دے ٹھیر اچیرے نے، دس تھلے وس دے کیڑے نے. کوئی تیرے تے کوئی
میرے نے تے اجڑیاں دا ڈیرا اے۔ محترم سامعین حضرات، حمد و ثنا دے لائق کبریائی اور وڈیائی دے لائق کلی طور تے تمام قسم دیاں عبادات دے لائق نظر و نیاز دے لائق اگر ہے تے او اللہ ہے، صرف اور صرف اللہ ہے، جدی ذات ہمیشہ تو ہے اور وہ ہمیشہ رہے گی۔ اللہ تو بعد جو بھی آیا ہے انہوں موت قبول کرنی پائے گی۔ اللہ وہ ذات ہے کہ جدے نال لفظ موت لگانا اللہ دی توہین ہے۔ وہ ذات جن نے سانو عدم چو وجود عطا فرمایا، وہ ذات جدوں ایک کائنات نہیں سی ادوں بھی وہ قائم تے دائم سی۔ اج میں اور تسی موجود ہاں، اج بھی وہ قائم تے دائم ہے۔ جدوں ایک کائنات دا نظام سارا درم برم ہو جائے گا اس ویلے بھی قائم تے دائم رہے گا تے میرا اللہ رہے گا۔ اللہ پاک دی پہچان، اللہ پاک دی معرفت، وہ بڑے نصیباں والے لوگ جنہاں نو اپنے اللہ دا ادراک اور پوری معرفت نصیب ہو جائے، پھر انہاں دا تقیہ کلام بن جاندہ ہے کہ انہاں نو کوئی پوچھے نا کہ جناب توڑا کی حال ہے تے اگو کی آندے نے اللہ دا فضل ہے۔ کیوں جی؟ جناب میری اولاد نہیں تے جنوں اللہ نال پیار ہے، اللہ دا پورا ادراک ہے انہوں، اللہ دی معرفت نصیب ہے انہوں، وہ آندہ ہے اللہ تینوں دے گا۔ جی میں بیمار ہاں، اللہ تو انہوں شفا دے گا۔ جی میرے گھر وچ اے معاملات نے، اللہ تیرے معاملات بہتر کرے گا، کیونکہ او دے دل وچ اے یقین کامل آ گیا ہے کہ رب جو کرنا چاہے انہوں کوئی روک سکدا، تے جے وہ نہ کرنا چاہے تے کوئی کر کے دکھا نہیں سکدا۔ اے ہے مومن دا پکا تے سچا عقیدہ۔ اللہ دنیا تے روئے زمین تے اللہ ہر ایک انسان نو ایسا عقیدہ نصیب فرمائے۔ اللہ تو بعد اس محسن اعظم، اس محسن انسانیت، رہبر کامل، امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بے حد و بے حساب دفعہ درود و سلام ہون۔ جس طرح سادہ عقیدہ ہے اپنے اللہ دے بارے کہ اللہ ورگا کائنات وچ کوئی نہیں، اللہ ورگا کائنات وچ کوئی نہیں۔ اللہ تو بعد مشرق و مغرب، شمال و جنوب، اس زمین دیاں گہرائیاں اور آسمان دیاں بلندیاں، اس پورے کرۂ ارض تے اللہ تو بعد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا بھی کوئی نہیں، آپ ورگا بھی کوئی نہیں۔ جس طرح اللہ اپنیاں صفات اندر لا شریک ہے، اس طرح آمنہ دا لال اپنیاں صفتاں اندر لا شریک۔ اور اللہ سانو
اپنے سونے حبیب دی بھی سچی تے پکی محبت تے اتباع نصیب فرمائے۔ جویں میں کہا نا کہ تسی تہاڈیاں زباناں تے اے لفظ آئے گا بار بار، اللہ اللہ اللہ۔ اس طرح جدوں تانوں کوئی پوچھے جناب اے کی کر رہے ہو، تسی آندے ہو سونے محمد صلی اللہ علیہ وسلم دی اے سنت ہے۔ جناب اے تسی جڑا گلاس پانی دا پکڑے ہے تے وچ ویکھیا ہے تے پھر ساہ لے کے پانی پیتا ہے دائیں ہاتھ کے ساتھ، ایک ہی گل ہے، تسی کہو گو ساڈے پیارے نبی دی یہ سنت ہے۔ اے جڑا کھانا تے تسی اے جڑا چل رہے ہو، تہاڈی چال یا تہاڈا بیٹھنا اٹھنا، تسی من و ان جدوں نقل حضور دی مارو گے تے حضور دا اسم مبارک تہاڈیاں زباناں تے فر فر آئے گا۔ لو اے ہی سچے مسلمان دا عقیدہ ہے تے او دی یہ نشانی ہے۔ اللہ والیو، دنیا ایک مسافر خانہ ہے، یہ آزمائش دا ایک مقام ہے تے اس جہان وچ بڑے بڑے لوگ آئے، علماء، اتقیاء، اصفیاء، انبیاء، اپنے اپنے وقت تے اس دنیا تو کوچ کر کے چلے گئے، اور جدوں دے بنو آدم اس دنیا تے آباد ہوئے، آہستہ آہستہ جویں انہاں دی تعداد ودی گئی تے شیطان جڑا سی وہ یہ چاہتا سی کہ انہاں انساناں نو رحمان دی عبادت کولو روکیا جائے اور غیر اللہ دی عبادت تے لا دیتا جائے۔ سمجھ آ رہی گل نا جی؟ رحمان نے یہ چاہیا کہ شیطان جڑا ہے ایدے کولوں میں اپنے بندیاں نو بچاواں تے انہاں نو میں اپنی عبادت والے آواں۔ اللہ نے پھر انتظام کیتا، انبیاء نو مبعوث فرمایا، تو انبیاء پھر تشریف لے آندے رہے، اپنے اپنے وقت تے اپنی اپنی طاقت اللہ دی توفیق نال انہاں پرزور تبلیغ کیتی اور اللہ دا پیغام اللہ دے بندیاں تک پہنچایا۔ چلدیاں چلدیاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ جدوں وہ سارے نبی اپنے اللہ دے کل چلے گئے سوائے حضرت عیسیٰ علیہ السلام دے، وہ بھی مومن دا عقیدہ ہے کہ وہ بھی جدوں تشریف لے آن گے انہوں نے بھی موت آئے گی، اور موت آن دے بعد پھر انہوں نے روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم وچ انہاں نو دفنایا جائے گا، یعنی موت کو کوئی مبرہ نہیں۔ تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں تشریف لے آئے، آپ دے آن دے نال اللہ نے پھر آپ دی ڈیوٹی جڑی ہے نا او دا ذکر فرمایا کہ کائنات دے لوگوں، جس طرح انبیاء اپنی اپنیاں ڈیوٹیاں دے کے تے اللہ دا پیغام پہنچا کے تے اپنے اللہ کو چلے گئے، تو رہبر کامل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، تو اللہ نے آپ دی ڈیوٹی دا بھی ذکر قرآن وچ فرمایا۔ سورہ مائدہ 6واں پارہ اللہ فرما رہے ہیں، یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اللہ اکبر۔ اللہ قرآن دا پیار نصیب فرمائے۔ اللہ والے ہو جا کے ذرا توجہ دے نال اللہ فرما رہے ہیں، میرے محبوب تواڈے تو پہلے بھی جننے نبی آئے انہاں ڈیوٹیاں دتیاں تے چلے گئے، تے تواڈی ڈیوٹی ہے یا ایھا الرسول بلغ،
تساں بھی تبلیغ کرنی ہے کادی ما انزل الیک من ربک، اللہ نے چوڑے تے اتارے ہیں ما انزل الیک من ربک۔ نبی اپنے کولوں تے گل کر دے نہیں، فرمایا ما انزل الیک من ربک، جو اساں تانوں بھیجے ہیں تساں اگاں پہنچانا ہے۔ فما بلغت رسالته ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته، اے میرے سونے جے تساں میرا پیغام نہ پہنچایا، اے صحیح معنی وچ میرے بندیاں تک پیغام نہ پہنچیا، اسی یہ سمجھاں گے فما بلغت رسالته، فما بلغت رسالته، تساں رسالت دا حق ہی ادا نہیں کیتا، اور باقی رہا تواڈے گرد و نواح جڑے تواڈے دشمن نے، واللہ یعصمک من الناس، سارے لوگوں کو اسی تواڈی حفاظت کریں گے۔ اچھا حضور نے پھر نا اللہ دا پیغام ساڈے تک پہنچان وچ کوئی کمی چھڈی؟ کوئی کمی نہیں، اور او دا ثبوت دے وے اج اسی مسجد وچ الحمدللہ ساڈے تک دعوت پہنچی اور قیامت تک پہنچے گی۔ وقت گزردا گیا تے ہجرت دا 10واں سال آیا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو مکہ پاک حج دے واسطے تشریف لے آئے، صحابہ نال نے۔ آپ بیت اللہ دا طواف دے بعد میدان عرفات دے اندر آپ جمع نے، آپ تشریف رکھ رہے نے، تے آپ نے خطبہ ارشاد فرمایا تے نصیحتاں بھی فرمائیاں، تے خطبہ میرے محبوب پیغمبر دا بڑا فصیح و بلیغ خطبہ ہے۔ اج انساناں دا صحابہ دا ٹھاٹھا ماردا ہویا سمندر میدان عرفات دے اندر موجود ہے۔ اللہ مینوں اور تانوں بھی اتھوں دی بار بار حاضری نصیب فرمائے۔ میدان عرفات دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نصیحتاں وصیتاں کرن دے بعد پتہ کی فرما دے رہے، اے سننا صحیح مسلم جلد پہلی صفحہ نمبر 397، آپ نے فرمایا وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي، صحیح مسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي فَمَا أَنْتُمْ قَائِلُونَ۔ اے میرے صحابہ جتھوں تک بھی آواز آ رہی ہے مینوں اے دسو تو سانو میرے بارے پوچھیا جانا ہے۔ آپ فرما دے نے توانو میرے بارے سوال کیتا جانا ہے۔ وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي، میرے بارے تواڈے کولوں رب نے پوچھنا ہے میرے متعلق، فما انتم قائلون، تے تسی میرے بارے کی کہو گے؟ واو نبیہ تیری عظمت و سلام ہے، اتنی فکر لگی۔ دیکھو نا اے جڑی گل ہے، اگر اے گل میرے اور تیرے دل وچ پکی ہو جائے تے مسجدوں وچ پیر رکھن نوں جگہ نہ ملے، جھوٹ نو دیس نکالا مل جائے، بے پردگی ختم ہو جائے، فراڈ تے دھوکا ختم ہو جائے، اور جتنیاں بھی اللہ دیاں نافرمانیاں، کیونکہ ذہن وچ آ جانا نا کہ سانو پوچھیا جانا ہے، تے جڑے معصوم نے جڑے نبیاں دے سلطان نے، آپ فرماندے نے وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي، میرے بارے تانوں سوال ہونا ہے، تے تسی کی جواب دیو گے؟ اے جدوں آپ فرما رہے سن میرے تے تیرے پیارے نبی دی اکھاں وچوں آنسو جاری نے، تے سامنے جیڑا میرے پیارے نبی نے باغ لگایا، اج جو پھل تے آیا ہوا ہے سامنے وہ موجود نے،
تے آپ فرماندے نے فما انتم قائلون، تسی میرے بارے کی کہو گے؟ تے سارے کہندے نے قالو نشہد انک قد بلغت ودیت ونصحت، اللہ دے محبوب جی اسی سارے گواہی دیاں گے، اسی گواہاں، قالو نشہد اسی گواواں تساں ساڈے تک اللہ دا پیغام پہنچانا کیے، تساں تے حق بھی ادا کر چھڈیا ہے، تساں تے نصیحتاں بھی کر دتیاں نے، تے ہن میرے پاک پیغمبر دا چہرہ جیڑا سی نا وہ خوشی نال کھل کھلا اٹھیا۔ جدوں بندے دی کمائی یا بندے دی محنت بندہ کامیاب ہو جائے تے او سکول چو کوئی بچہ پاس ہو جائے، یونیورسٹی چو کوئی انہوں عہدہ مل جائے، پوری انہوں پوزیشن مل جائے، تے تسی ویکھو دا پیر زمین تے نہیں آؤندا، تے میرے محبوب پیغمبر نے جدوں حق ادا اگوں آواز آئی کہ تساں تے پیغام کی دینا ہے، حق ادا کر چھڈے تے نصیحتاں بھی فرمائیاں نے، تے آپ فرما دینے فقال بِإِسْبِهِ السَّبَابَةِ يَرْفَعُهَا إِلَى السَّمَاءِ وَيَنْكُتُهَا إِلَى النَّارِ اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد۔ آپ نے 3 بار فرمایا، اپنی انگلی نو آسمان وال کدی کر دینے تے کدی وینکتھا الی الناس لوگاں ول کر دینے تے فرما دینے اے اللہ تو گواہ بن جا، اے اللہ تو گواہ بن جا، اے اللہ تو گواہ بن جا، میں اللہ دے میں تیرے محبوب نے انہاں تک تیرا پیغام پہنچا دیتا ہے۔ اور ایتھوں تھوڑی دیر دے بعد حالی فارغ ہوئے ہی نے تے عرش بری تو پیغام آیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونے آج تواڈے تے اساں نعمتاں تے دین نو مکمل کر دیتا ہے، تواڈے واسطے اسلام نو اساں پسند کر لے، تے ہن صحیح مسلم جلد پہلی آپ نے فرمایا اے میرے صحابہ لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ فَإِنِّي لَا أَدْرِي لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ فَإِنِّي لَا أَدْرِي لَعَلِّي لَا أَحُجُّ بَعْدَ حَجَّتِي هَذِهِ۔ اور میرے صحابہ گل سن لو، میرے کولوں حج دے طریقے سکھ لو، میرے کولوں حج دے طریقے سکھ لو، شاید فَإِنِّي لَا أَدْرِي رواہ مسلم۔ آپ فرما دینے میں نہیں جاندا کہ میں دوبارہ میری تواڈی ایتھے ملاقات ہوئے، تسی میرے کولوں عبادت دے طریقے سکھ لو۔ اور حافظ ابن کثیر فرما دینے بہکی دے حوالے دے نال کہ ایام تشریق دے درمیانے دینے تے اے صورت بھی آ گئی، فرمایا اذا جاء نصر اللہ والفتح وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔ یہ جدو سورت اتری نا تو تبرانی دے اندر آندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس صورت وچ میرے اللہ نے مینو موت دی اطلاع دیتی ہے، موت دا اشارہ دیتا ہے۔ اللہ اکبر۔ تے جبریل امین اگوں کیاں دے نے سونیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ سونے پریشان نہ ہو، تہاڈی دنیا نال آخرت تہاڈے واسطے بہتر ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔
دنیا نالوں آخرت تواڈے واسطے بہتر ہے۔ تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آئیے ذرا غور کرنا، آپ فرماندے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عباس امت دے محدث نے، حافظ الحدیث نے، تے فرماندے نے فاروق اعظم ما تقول قلت ہوا اللہ عبداللہ ابن عباس اے مینوں دسو اے سورت دے بارے تہاڈا کی خیال ہے؟ قلت ما تقول قلت ہوا، تے حضرت عبداللہ ابن عباس فرماتے نے اجل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں تے دے وچ پتہ لگا ہے کہ دے وچ ساڈے پیارے نبی نو اللہ نے موت دا سنیا دتا ہے۔ تے فاروق اعظم فرماتے نے جو عبداللہ تسی سمجھے ہو میں بھی وہی سمجھیا ہاں۔ تے اللہ نے قرآن میں پھر فرمایا انکا میتون، انکا میتون، عربی دے اندر جدوں کلام میں پختگی پیدا کرنی ہوئے نا تے لفظ آندا ہے انکا میتون و انہم میتون۔ اللہ اکبر، فرمایا سونے گل اے جڑے تانوں آندے نے تساں فوت ہونا ہے تے انہاں نوں کہو کیا تساں نہیں فوت ہونا، وہ تساں بھی تے فوت ہونا نا۔ اچھا ایک اور جگہ تو ذرا قرآن سننا، اللہ قرآن دا پیار نصیب فرمائے۔ اللہ فرماندے نے وما جعلنا، توجہ دے نال قرآن دے الفاظ وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اللہ پاک فرما رہے ہیں کہ انہاں نے میرے سونے محبوب دے خلاف محاذ کھڑا کیتا ہے، گناہ کیے میرے محبوب دا۔ آپ آندے نے تسی یہودیو میرے نبی دے آن تو پہلے یہودیاں دے سن عزیر اللہ دا بیٹا ہے، عیسائی کہندے سن عیسیٰ اللہ دا بیٹا ہے، اللہ تیسرا ہے یا عیسیٰ ہی اللہ ہے۔ انہوں نے ایک کیا تے بت پرستاں نے کیا کہ اے جڑے ساڈے لات تے منات تے عزا تے حبل اے ہی سارے ساڈا دھیان رکھ دے نے۔ تے کملی والا آیا تے آپ نے فرمایا قل هو اللہ احد، لو اے میرے نبی دا قصور سی اس ویلے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن، کہ ساڈی جان چھٹ جائے او آپ دی موت دے بارے اے کہہ رہے نے تے میرے رب نے فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد، سونیا تواڈے تو پہلے ساڈا تے قانون ہے جننے بھی لوگ آئے نے، نبی آئے نے، ولی آئے نے، اتقیاء آئے، اسفیاء، جننے بھی لوگ آئے کسے کوئی بھی ایسا نہیں جیڑا ہمیشہ ہمیش دنیا تے رہا ہوئے، جیڑا بیا ہے انہوں جانا ہی پیا ہے۔ بچے روندے نے تے روندے رہن، بیوی بیوہ ہوندی ہے تے ہوندی رہ، آنسو وغدے نے تے وغدے رہن۔ فرمایا جیڑا آیا انہوں جانا ہی پیا ہے تے سونے آفا امتا جے تساں فوت ہونا ہے تے جڑے تانوں بولیاں مار دینے آندے نے تساں فوت ہو گے تے ساڈی جان ہمیشہ نہیں رہنا۔ فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت نو چکھ کے رہنا ہے۔ اللہ اکبر، تے وقت قریب ہوندا گیا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام
اگے رمضان المبارک دے اندر ایک دفعہ قرآن دا دور کر دے، اگے میرے محبوب پیغمبر 10 دن اعتکاف کر دے، ہن اس دفعہ 10 دی بجائے 20 دن اعتکاف فرمایا۔ قرآن دا دور ایک دفعہ آپ نے 2 دفعہ قرآن دا دور فرمایا۔ اللہ اکبر۔ تے او تے میدان میں تشریف لے گئے، انہاں واسطے دعاواں ہو رہی ہیں۔ اور ایک روایت میں چاہتا ہے آپ دا غلام ہے، وہ آندہ جی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انی قد امرتو، کہ میرے محبوب پیغمبر فرما دینے اللہ نے میں نے حکم فرمایا ہے کہ بقی والے واسطے بھی استغفار دی دعا کرو۔ تے میں ویکھیا اللہ دے محبوب پیغمبر نے فرافا یدئی فاستغفر لهم طویلا، اللہ دے محبوب پیغمبر نے بڑی لمبی دعا فرمائی باقی دے قبرستان دے اندر۔ اللہ اکبر۔ وقت گزردا گیا، ایک جنازے وچ آپ تشریف لے گئے، جنازہ پڑھ کے جدوں واپس آئے البدایہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو درد سارے نہ شدید شروع ہویا تے او دے نال بخار نہ تیز ہو گیا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جڑا اپنے رومال سر دے بنیا سی میں او دے نال ہاتھ نو ٹچ کیتا، ہاتھ لگایا تے مینوں بڑا سیک تے میں بڑا تعجب کیتا تے رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان نبیاں نالوں ود کے تکلیف کسے نو بھی نہیں آوندی، جنہ شان زیادہ ہوے اونی بیماری بھی زیادہ ہے تے اونا اجر بھی زیادہ ہوندا ہے۔ اچھا انہیاں تکلیفاں دے باوجود 222 کو حالت غیور باشعور مسلمانوں میرے پیارے ہو، باوجود بیماری دے کائنات دے امام مسجد وچ آن کے نماز پڑھ دے رہے، باوجود بیماری دے اسی تندرست ہوئیے پھر بھی نہیں۔ ساڑھے دوست آئے سن، شادی سی ساڑھا فلاں، لیکن میرے محبوب پیغمبر باوجود بیماری تے بیماری اس قدر آپ فرماندے نے میں کل کتھے ہواں گا تے اماں جی نے ساڑیاں ماما نے سمجھیا حضور کی چاندے نے تے ساری عرض کر دیا نے سونے ہو جتھے توڑا دل چاندے ہے اتھے رہو۔ تے آپ نے حضرت فضل بن عباس اور حضرت علی دے کندیاں تے سہارا لے کے آپ چل دے آ رہے نے تے پاؤں مبارک زمین تے کثیر دے آ رہے نے۔ حجرہ عائشہ صدیقہ دے اندر آ گئے تے آخری ہفتہ میرے محبوب پیغمبر ایسی حجرہ پاک دے اندر رہے تے اماں جی فرما دیا نے اللہ اکبر۔ جدو میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے مینوں یاد آیا، میں کیا حضور اے دعا پڑھ کے نا اپنے تے دم کر دے سن اذہب الباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما۔ یہ دعا بھی پڑھ دے تے نالے پڑھ دے قل اعوذ برب الفلق من شر ما خلق قل اعوذ برب الناس۔ یہ سورتاں پڑھ کے نا آپ اپنے تے دم کر دے اللہ شفا دے دیندا۔ اج میں آپ دے ہتھاں تے دم کر کے ہاتھ پھیرنا چاہیا تے میرے محبوب پیغمبر نے میرے ہتھانوں پھڑ لیا روک لیا تے فرمان لگے اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی۔ ہن دماں دی لوڑ نہیں، ہن تے دعاواں دی لوڑ ہے تے میرے پاک پیغمبر اپنے وفاتوں 5 دن پہلے میرے پاک پیغمبر دی طبیعت اور زیادہ شدت اختیار کر گئی۔ آپ نے فرمایا مختلف کھواں دا پانی لے کے 7 مشکاں میرے تے بہائیاں جان۔ صحیح البخاری اماں جی فرما دیاں نے اسی آپ نو ایک لگن وچ ایک ٹپ وچ بٹھایا تے پانی دیاں بھر بھر کے مشکاں پا رہے ہیں تے میرے پاک پیغمبر دی طبیعت سنبھلی تے آپ فرما دینے بس بس۔ جدوں سنبھلی طبیعت تے آپ سرکار صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف لے آئے تے منبر تے جلوہ فروز ہوئے تے منبر تے بیٹھ کے آپ نے فرمایا
اللہ دی حمد و ثنا کرن دے بعد اللہ والیو پوری دنیا نو یہ پیغام دیتا جا رہا ہے جے نبی نال محبت ہے، جے میرے مصطفیٰ نال پیار ہے تے اے گلاں ذرا سننا، انہاں دا حوالہ غلط ہوئے، صحیح البخاری نہ ہوئے، صحیح مسلم نہ ہوئے، موطا امام مالک نہ ہوئے، اے دی سند اے دے متن تے جرا ہوئے تے الحمدللہ روشنی دا دور ہے، جو سزا ہوئے او برداشت کرنے واسطے تیار ہاں۔ اللہ والیو اس روشنی دے دور دے اندر ہن تے نیٹ تے قرآن و حدیث دے انبار لگے ہوئے نے الحمدللہ۔ آپ سرکار نے اللہ دی حمد و ثنا کرن دے بعد کی فرمایا؟ مسجد نبوی شریف تے آ فرماندے نے لعنت اللہ علی الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ دی لعنت انہاں یہودیاں عیسائیاں دے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا۔ اے میرے نبی نے خطاب فرمایا۔ تسی کہو گے کہ قبراں دے بارے یعنی صالحین دے بارے تے نہیں نا، نبیوں دے بارے انہوں نے کیا ہے؟ تے آؤ ذرا سننا، اے بخاری اور صحیح مسلم دے اندر فرمایا آپ نے اللہ و ان جی میں قرآن سنے حدیث مصطفیٰ اللہ و ان من کان قبلکم کانوا یتخذون القبور انبیائہم و صالحین انبیائہم و صالحین الا فلا تتخذوا القبور مسجدا انی انہاکم عن ذالک رواہ مسلم۔ آپ فرما دینے خبردار آپ مسجد نبی دے اندر 5 دن وفات تو پہلے آپ دا فرمان آپ فرما دینے خبردار اونا جنہ لوگاں نے توڑے تو پہلے اپنے نبیاں دیاں تے نیک لوکاں دیاں قبرانوں پوجا گاہ بنایا تے خبردار تسی نبیاں دیاں قبرانوں تے نیکاں دیاں قبرانوں پوجا گاہ نہ بنایا جے انی انہاکم عن ذالکا، میں تو انہوں بڑی سختی دنال منع کرنا۔ تے فرمایا فلا تتخذوا لا تتخذوا قبری عیدا، تے میری قبر نو عبادت گاہ نہ بنایا جائے۔ تے آپ نے فرمایا جدو اے فرمان جاری کیتا تے فوراً اپنے اللہ کے دامن پھیلا لیا، فرمایا اللہم لا تجعل قبری وثنا یعبد۔ موتا امام مالک آپ فرما دینے یا اللہ میری قبر نو بت خانہ نہ بنایا جائے۔ سمجھان دے باوجود میرے محبوب پیغمبر اللہ دے کولوں دعا فرما رہے نے اللہم اجعل قبری، یا اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنایا جائے۔ ہن جنوں میرے مصطفیٰ نال پیار ہے وہ میرے مصطفیٰ دی گل وصیت منے گا نا جی انشاءاللہ۔ جیڑا نہیں منے گا سمجھو انہوں حضور نال پیار نہیں، تے جنہوں میرے نبی نال پیار نہیں او دے تے کلمے دا بھی پھر اعتبار نہیں۔ میرے محبوب پیغمبر دی گل اللہ اکبر حضور نصیحت فرما رہے نے، اے وصیت کر دیا ہویا آپ نے اپنے آپ نو قصاص واسطے پیش کیتا۔ اللہ والے آپ سرکار نے فرمایا جن نے میرے کولوں کوئی بدلہ لینا ہے وہ بدلہ لے سکتا ہے، جدے نال میں کوئی زیادتی کیتی ہے وہ بدلہ لے سکتا ہے۔ تے میرے محبوب پیغمبر نے تے نیکیاں ہی کیتیاں نے، آپ نے تے خیراں ہی منگیاں نے۔ اللہ اکبر۔ تے پھر آپ نے اپنے انصار دے بارے نصیحتاں فرمائے، میرے قلب و جگر نے انہاں نے حق ادا کر چھڑے، انہاں دا حق علی باقی ہے، اور تسی انہاں دیاں نیکیاں دی قدر کرے آجے، انہاں دیاں کمیاں تے درگزر کرے آجے۔ اللہ اکبر۔ یہ نصیحتاں کرن دے بعد پھر آپ نے فرمایا ان اللہ خیر عبدن، اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے۔ واہ میں اللہ تیری عظمتوں قربان جاواں، اے عام بندیاں دی گل نہیں، اے نبیاں ہر نبی دے بارے آیا ہے تے بالخصوص جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے، دنیا میں جو ہے وہ لینا چاہتے ہیں تے وہ دے دیتا جائے گا،
تے جو میرے کولے جے میرے کول آنا چاہتے نے جے میرے کول جو ہے لینا چاہتے نے تے انہاں نوں اختیار ہے تے آپ فرما دے نے اس بندے نے دنیا نہیں اللہ کول جو ہے تے اللہ دی ملاقات نوں پسند کر لیا ہے اللہ دی ملاقات نو پسند کر لے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں لفظ نکلے ہی نے تے فبکا ابو بکر حضرت ابو بکر زارو کدار رون لگ پے ساتھی کہن لگے جناب اللہ دے نبی نے کسے بندے دے بارے گل کیتی ہے تے آپ حضرت ابو بکر فرمان لگے بندے تو مراد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے آپ سرکار ہی نے اللہ اکبر پھر آپ نے نا وصیتاں فرمائیاں اللہ دی کتاب دے بارے پھر آپ نے اپنی بیٹی تے اپنی پھپھو نوں وصیتاں فرمائیاں تے جمعرات دا دن آ گیا تے مغرب دی نماز دا ویلا ہے باوجود تکلیف دے میرے نبی مغرب دی نماز پڑھائی تے مغرب دی نماز دے بعد عشاء دی نماز دا ویلا آیا صحیح البخاری باب کے وفات النبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ کیا لوگاں عشاء دی نماز پڑھ رہی ہے کہ نہیں اللہ مینوں اور تانوں بھی یہ فکر عطا فرما دے اللہ والیو نماز دی فکر اور دی رحمت دے نال اللہ اکبر آپ فرما دے نے کیا عائشہ لوگاں نے عشاء دی نماز پڑھی ہے کہ نہیں تے حضرت اماں جی فرما دیاں نے اللہ دے محبوب جی لوگ تواڈا انتظار کر رہے ہیں مسجد نبوی شریف تے نال ہی تے حجرہ پاک ہے فرمایا تواڈا انتظار کر رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لو پھر پانی منگواؤ تے میں غسل کراں تے میں جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے پانی منگوایا گیا آپ غسل کرنے واسطے اٹھنا چاہیا تے میرے محبوب پیغمبر اٹھ نہ سکے غشی آ گئی اسی طرح 3 دفعہ عمل دہرایا تے میرے پاک پیغمبر اٹھنا نہ پائے تے آپ نے فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس اپنے بابا ابو بکر نو کہو لوکاں نو نماز پڑھا دین میں اج مسجد نبوی دے وچ نہیں آ سکدا یہ صحیح البخاری ہے اللہ والے غور کرنا نال ہی تے مسجد نبوی ہے نال ہی تے حجرہ ہے آپ نے فرمایا میں اج نماز پڑھان واسطے مسجد نبوی وچ نہیں آ سکدا اپنے بابا نو کہو او نماز وہ نہ کیا حضور میرے ماں باپ تواڈے تو قربان ہون جدوں صحابہ نے تانوں مصلی تے نہ دیکھیا اج امی نال پیار ہے ابو جی نال پیار ہے باہروں دے ہو نا تے پھر ماں باپ ملن تے طبیعتاں خوش ہو جاندیاں نے تے جنہاں نوں اگوں ماں باپ نہ ملن تھکاوٹاں نہیں لیندیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ اینی محبت کر دے حضور دے نال اللہ اکبر فرماندے نے کائنات دے لوگو اماں جی نے فرمایا جے صحابہ نے تانوں مصلی تے نہ ویکھیا انہاں کولوں برداشت نہیں ہونا نالے میرے ابا جی بڑے نرم دل نے تسی جناب فاروق اعظم نو حکم کرو او نماز پڑھان آپ فرما دے نے عائشہ میں بھی چاہنا وہاں تے میرا رب بھی چاہندا ہے میرے بعد میرے مصلی دے کھڑا ہوئے تے عائشہ دا بابا ابو بکر ہی کھڑا ہوئے اللہ اکبر کنیاں ہی نمازاں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے پڑھائیاں آخرکار وہ ویلا آیا سوموار دا دینے میں گل مکا رہے ہیں سوموار دا دینے تے فجر دی نماز دا ویلا ہے اور میں تانوں کتاباں دا حوالہ دیاں تے وقت لمبا ہو جائے گا بہت ساریاں کتاباں دے اندر سیرت دیاں تے حدیث دیاں کتاباں دے اندر ہے کہ سوموار دا دن تے مسجد نبوی شریف ہے تے فجر دی نماز دا ویلا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حجرہ عائشہ صدیقہ طاہرہ طیبہ دے اندر نے تے مسجد نبی دے اندر جناب ابو بکر امام بنے نے صحابہ پیچھے صفا بن کے کھڑے نے
تے میرے پاک پیغمبر نے اپنی کھڑکی اجرے دی کھڑکی دا دروازہ تے پلا تے کپڑا پیچھے کر کے جدوں نظر ماری تے آپ نے ہوئے کے تے میرے نبی نے تبسم دا اظہار فرمایا سبحان اللہ تے میرے پاک پیغمبر دے تبسم دے نال مسجد نبی وچ جگمگ ہو گئی، مسجد نبی دے اندر جل تھل ہو گئی، چمک اٹھی مسجد نبوی۔ صحابہ فرما دے نے ساڈا دل کیتا نماز توڑ کے حضور دی زیارت کر لئیے، پر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اشارہ کیتا، جناب ابو بکر بھی پیچھے ہٹن لگے، آپ نے فرمایا مصلی نے چڑھنا، اپنی نماز پوری کر لو۔ نماز آپ نے پوری، صحابہ نے نماز مکمل کی تھی، سورج چڑھیا تے آپ نے اپنی بیٹی سیدہ فاطمہ زہرا نو بلایا، پیار فرما رہے نے، کوئی گل کیتی جدے بارے آندا ہے، سیدہ رون لگ پئیاں، اکھاں وچوں آنسو نکل آئے۔ تسی جان دیو نا بیٹیاں دا بھی پیار اپنے ماں باپ نال کہ بچیاں دا پیار اپنے ماں باپ نال جہانوں وکھرا ہویا کردا ہے۔ میں سنیا بھی ہے تے ویکھیا بھی ہے کئی ایسے نام نہاد بندے زمیندار جڑے اپنیاں بیٹیاں نو زمین وچوں حق نہیں دیندے تے جے دے دین تے آندے نے نہ امی دا منہ ویکھیں گی نہ ابا جی دا منہ ویکھیں گی، تے آخر کار وہ بیچاری آندی ہے میں جائیداد چھڈیے لیکن میرے تے میری امی ابو دا دروازہ بند نہ کرنا۔ بیٹی پاویں ہزاراں میلاں تے دور ہوئے تے وہ پھر بھی اپنی امی تے ابو واسطے بھائیاں واسطے دعاواں منگدی ہے۔ اللہ والیو تے بیٹی دا پیار تے پھر ایہو جی تانوں بیٹی بھی نہیں نظر آئے گی، ایہو جی باپ بھی نہیں نظر آئے گا۔ آپ سرکار فرماتے نے فاطمہ گل کیتی کہ بیماری جیڑی ہے دے وچ میں اپنے اللہ دے کل چلے جانا ہے، میں تیرے کولوں جدا ہو جانا ہے، تے سیدہ فرماندیاں نے اکھاں وچوں آنسو نکل آئے تے میرے پاک پیغمبر نے اپنی بیٹی نو جدوں آنسو بہاندا ہویا دیکھیا، تسی ویکھیا ہے نا کہ بچیاں دے چہرے تے ذرا رنگ بدلے تے ماں باپ ویکھ کے کلیجے نو ہاتھ پیندا ہے، پریشان ہو جاندا ہے۔ بچیو تانوں کی تکلیف ہے؟ او اپنی جان تے کھیل کے بھی انہاں دیاں فرمائشاں پوریاں کردا ہے، انہاں دے واسطے سارے انتظامات کردا ہے کہ میرے بیٹے میریاں بیٹیاں خوشحال ہون، انہاں دا دکھ میں نہیں دے سکدا۔ تے جدوں باپ دنیا تو چلے جائے تے پھر بچے ٹائم مارن تے میرے اللہ دا نظام جیڑا رنگ بدلیا برداشت نہیں سی کردا، اج اپنے بیٹیاں نو روندیا کیویں او برداشت کردا، تے میرے محبوب پیغمبر نے سیدہ نو پھر قریب بلایا، اپنے سینے نال لایا، پیار فرماندے نے تے آپ نے فرمایا فاطمہ میرے خاندان وچوں سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوئے گی۔ حسنین کریمین دے نال پیار فرمایا تے اماں جی عائشہ صدیقہ صحیح البخاری دے اندر فرماندیاں نے کہ میرے پاک پیغمبر تے غشی آ رہی ہے تے او ویلا کڈا آلہ کہ جدوں میرا حجرہ ہے تے میری واری ہے تے میرے محبوب پیغمبر نے اپنا رخ مبارک اپنا سر میری گود وچ رکھیا ہوئے، آندھی اللہ میں تیرا جنہ بھی شکریہ ادا کراں تھوڑا ہے، جے میرے تے منافقہ نے بہتان لایا تے میرا وکیل صفائی تو آپ بن گیا، تے جے اج آخری ویلا آیا ہے تے میرے پیارے نبی نو میرا حجرہ اللہ تو میرے بارے تے میری گود وچ سر رکھیا ہویا ہے، گود وچ سر رکھیا ہویا ہے۔ عبد الرحمن بن ابی بکر آ گئے، انہاں دے ہاتھ وچ مسواک ہے، آپ نے مسواک دی طرف اپنی نظر جمائی، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نظراں ویکھ اماں جی فرماندیاں نے کہ مسواک آندے نے مسواک تے مسواک لے کے پیش کی تھی، او بڑے قوی تے بڑے بہادر اج مسواک نو بھی نہیں دبا سکے، اپنے منہ وچ دبا نہیں سکے
تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں نرم کر کے تے میرے مصطفیٰ نو پیش کیتا تے کہندیاں نے اللہ میں تیرا جنہ بھی شکریہ ادا کراں تھوڑا ہے، آخری ویرے تو میرا لعاب دہن تے حضور دا لعاب دہن بھی کٹھا کر دیتا، مسواک آپ نے فرمائی، اللہ اکبر، تے میرے محبوب پیغمبر دے چہرے تے پیشانی تے پسینہ آ رہا ہے تے بار بار آپ فرما رہے لا الہ الا اللہ ان للموت سکرات، موت دیاں سختیاں ہویا کر دیاں نے۔ اللہ والے میرے پاک پیغمبر علیہ السلام اس ویلے جدوں کہ اپنی لت مبارک کدی اکٹھی کر دینے، کدی اکٹھی کر لیندے نے، کدی لمبی تلخی ہو رہی ہے، آپ فرما دے لا الہ الا اللہ لا الہ الا اللہ ان للموت سکرات، موت دیاں سختیاں تے ہویا کر دیاں نے۔ اور میں جڑا تانوں پیغام دینا چاہنا 222 کو حالہ دے رہن والے ہو غیور باشعور مسلمانوں، پیغام کی ہے کہ اس ویلے صحیح البخاری کڑھ لو، باب کتاب وفات النبی کڑھ لو، میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں کہ طبیعت بڑی کالی پہ رہی ہے، تلخی ہو رہی ہے تے آخری لمحات نے تے آپ نے فرمایا الصلاۃ الصلاۃ الصلاۃ، کئی بار الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم۔ اللہ والے ہو جتھوں تک بھی یہ پیغام جا رہے ہیں نہ چیزے تواڈے اگے عرض کردہ ہے جے میرے مصطفیٰ نال پیار ہے تے یقیناً تانوں پیار ہے تے میرے نبی نے تے جاندے ہویا فرمایا الصلاۃ، اوے اپنی نماز دا خیال کرے جے، اپنے غلامہ دا خیال کرے جے، اپنی نماز دا خیال کرے جے۔ میرے محبوب پیغمبر کہندے اور اللہ دے کولو دعا کر دے اپنے اللہ دے کول چلے گئے، اور ایک کائنات دے اندر جیڑا آیا انہوں جانا پیا، بڑے بڑے سوداگر تے بڑے بڑے تاجر، کسے اللہ والے نے کیا ہے کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، پاویں لکھ کوئی ہزاراں سال جیے، آخر جدائی جدائی ہے۔ تے آندے نے اللہ والیو اس دنیا تے جدوں امام کائنات نہیں رہے، سید البشر نہیں رہے، تے پھر آپ جدوں دنیا تو چلے گئے، حضرت انس فرماندے نے مدینے دے اندر اور اس تاریخ تے کسے نو بھی اختلاف نہیں، آپ دی ولادت تے کئی اختلافات نے، کوئی 2 آندہ ہے، کوئی 8 آندہ ہے، کوئی 9 آندہ ہے، کوئی 12 آندہ ہے، تے کوئی آندے نے جی رمضان محرم دا مہینہ ہے، کوئی آندہ جی رمضان دا مہینہ ہے، اے دے وچ تے اختلاف ہے کہ جدوں دنیا تے آئے، لیکن وفات وچ تے کسے نو اختلاف نہیں کہ وہ دن جڑا ہے وہ 12 ربیع الاول دا دن ہے۔ انس فرماندے نے رضی اللہ تعالیٰ جدوں میرے محبوب مدینے آئے ایدو ود کے خوشی دا دن کوئی نہیں سی، تے جدوں آپ نے وفات پائی ادو وڈا غم والا دن کوئی نہیں سی کہ مدینہ دے اندر کہرام برپا ہو گیا۔ سیدنا صدیق اکبر تشریف لے آئے، سیدھے حجرہ عائشہ صدیقہ دے اندر آئے، میرے محبوب پیغمبر دے چہرے پر انوار تو کپڑا ہٹایا تے میرے محبوب پیغمبر دا بوسا لیا تے فرما دے نے سونیوں تواڈی زندگی بھی بڑی پاکیزہ ہے تے تواڈی موت بھی بڑی پاکیزہ ہے۔ اور باہر نکلے، فاروق اعظم فرما رہے نے جڑا کہے گا فوت ہو گئے میں اُدی گردن اڑا دیاں گا، تے حضرت سیدنا صدیق اکبر نے خطبہ ارشاد فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات وَمِنْكُمْ مَنْ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ۔ لوگو محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے تے نال قرآن دی آیت پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ
قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ سیدنا فاروق اعظم دے ہاتھ وچوں تلوار نیچے گر گئی کہ واقعی اللہ دے محبوب دنیا تو چلے گئے۔ اللہ والیو جدو امام کائنات دنیا تے نہیں رہے پھر میں اور تساں ہمیشہ ہمیشہ رہنا ہے؟ کیوں جی ہمیشہ ہمیشہ کنے رہنا ہے؟ اللہ نے ساڈے بھائی ندیم گل صاحب دے والد چودھری نواز گل مینوں جدوں پتہ چلیا میں کہا میرے اللہ دے فیصلے کنیاں تکلیفاں اٹھائیاں اور انہاں تکلیفاں دے نال بھی اللہ گناہ معاف کر دیندا ہے۔ کوئی بندہ یہ نہ سمجھے، کئی بندے سمجھے نے واہ واہ قابو آیا ہے تے میرے محبوب پیغمبر دی حالت اساں دیکھی ہے کہ چلیا نہیں جاندا، پیر زمین تے کسیر دے جا رہے ہیں۔ اے جدوں تکلیفاں ہون نا تے آپ نے فرمایا جی میں پت جڑ دے موسم دے اندر ٹہنیاں نالوں پتھر سارے ٹوٹ کے نیچے گر جاندے نے، ٹہنیاں نال پتھر نہیں رہندا، ایویں بیماری آئے تے میرا رب وہ بندے نو گناہاں نالوں اس طرح چاڑ دیندا ہے، اللہ او دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ اللہ اس اپنے پیارے دے گناہ معاف فرما دے۔ چوئی نواز گل اللہ انہوں کروڑ جنت الفردوس میں جگہ عطا فرمائے۔ اللہ والیو اے چلو چلی دا میلہ ہے، اس دنیا میں جیڑا آیا انہوں جانا پیا، اسی اپنا کردار بہتر کریے، اپنیاں نمازاں میں خشوع خضوع کریے، اسی قرآن دی تلاوت زیادہ کریے، اسی اپنے اللہ نال زیادہ تو زیادہ رابطہ قائم کریے۔ اللہ والیو اے دنیا 4 دن دی زندگی، آخر پھر وہ قبر وچ جانا ہے، اللہ دے سامنے پیش ہونا ہے۔ اللہ سانو اپنی رحمت دے نال دنیا بھی ساڑی بہتر کر دے، اللہ ساڑی آخرت بھی بہتر کر دے۔ میں اللہ دے فضل و کرم دے نال علالت دے بعد یعنی حالی میرے کولو صحیح طرح کھڑا نہیں ہویا جاندہ، اچانک حادثے وچ یہ معاملہ بنیا تے میرے نال میری جماعت اور میرے پیارے نے میں وہ بیان نہیں کر سکتا جنہ انہاں دیاں دعاواں، جنہ انہاں دا تعاون تواڈے مولانا صاحب ماشاءاللہ اللہ نے کنا سفر کر کے میرے کول گئے، اللہ انہاں نو اجر عظیم عطا فرمائے۔ اور انہاں دیاں دعاواں کہ میں اج الحمدللہ تواڈے نال مخاطب ہاں، اللہ کو دعا ہے اللہ مینوں زیادہ تو زیادہ توفیق عطا فرمائے۔ اور ساڈے یہ جننے بھی پیارے محبت کرنے والے حاجی کاشف صاحب بھی تشریف لے آئے، اس پنڈ وچ مینوں ان کرنے والے لیاؤن والا اے نوجوان ہے، اللہ اے دی عمر وچ برکت فرمائے، اللہ اے دے والد نو کروڑ جنت الفردوس میں جگہ دے۔ اور علالت دے اندر چودھری محمد خان اللہ پاک وہ تے ہر ایک عالم دا ہی خادم ہے، ہر عالم دا وہ خادم، مینوں گناہ رہے سن سارے علماء کرام دے نال محبت، جڑے علماء نال محبتاں کر دیں تے خاص کر کے انہاں دناں دے وچ میرے نال مالی تعاون بھی اور دعاواں بھی بڑیاں کیتیاں۔ اللہ پاک تو انہاں دے والدین دے درجات بلند فرما۔ چودھری خضر حیات جٹ صاحب انہاں دیاں بھی محبتاں بڑیاں، تواڈے ساریاں دا پیار، حاجی سلیم صاحب دی محبت، انہاں دے بزرگ ماشاءاللہ ہسپتال دے اندر نے تے کامیاب آپریشن ہویا الحمدللہ۔ میں اتھوں دے عملہ جڑا سی اللہ نے کوئی واسطہ بنایا سی، میں کہ بھئی یہ واسطہ ساڈا نہیں، اپنے اپنے نصیب ہوندے نے، یہ اللہ دے اس ولی دا رابطہ ہے کہ اللہ نے سارے انتظام کر دیتے، اچھیاں رپورٹاں ہو گئیاں، اچھا آپریشن ہو گیا، اللہ پاک انہوں کامل شفا عطا فرمائے۔ ساڑھے حاجی سلیم صاحب دے والد محمد ابراہیم صاحب اللہ کامل شفا دے، اور بھی جڑے لوگ بیمار نے اللہ سب